ناب نال مخاطب رہے گا. دوستاں دے انتخاب دے مطابق عنوان ہے حسن محمدی اور حسن یوسفی کا موازنہ. اس موضوع لبیک یا رسول اللہ نام نال مناسبت بھی کافی. ناچیز نے اللہ جل شانہ فضل و کرم نال اس موضوع جناب نو پیش کرنا ہے. جناب نے پہلا سماعت نہیں فرمایا. حسن محمدی اور حسن یوسفی کا تقابل یا موازنہ. اگرچہ ساڈی یہ ضرورت نہیں لیکن جو قرآن و حدیث دے مقدس فرامین معلوم ہویا اس دے مطابق اساں تے نہیں تول سکدے نہ حسن یوسفی نو تول سکنے نہ حسن محمدی نو ود تول سکنے. ساڈی طاقت ہے لیکن جو کچھ سلف صالحین اور علماء کرام قرآن و حدیث تو جو حاصل ہویا اس کے مطابق اولاً تے گزارش ہے خود جڑا اے موضوع دا عنوان ہے اے شان محمدی دے مطابق نہیں. کیوں کہ تقابل مقابلہ اور موازنہ اے دو غیر چیزاں دا ہوندا مخالفاں خلاف ہوما غیریت چاہندا ہے جبکہ حقیقت کہ حسن و کمال اگر کائنات کسی بھی فرد اور شے دے اندر نظر آندا تو وہ حسن و کمال محمدی کا حصہ ہے. مثلاً اگر کوئی بندہ زید عمر بکر غلام رسول کسی انسان نو لے کے انسان دے نال خدا مقابلہ شروع انسان دے نال اس مقابلے دی تک نہیں اے موازنہ صحیح نہیں بن بندا. کیوں کہ جتنے انسان نظر آندے اے انسان دا حصہ نے علمی زبان کلی انسان جزیات اور افراد ہیں جزیات افراد جو کلی دا حصہ ہوندے. مثلا میں اگر یہ آکھاں کہ جی بابا شیخ صاحب حسین ہے
اور انسان کم حسین ہے، انسان کم حسین ہے، بابا جی زیادہ حسین ہے یا بابا جی انسان کے برابر حسین ہے؟ کوئی تو نہیں بن تو نہیں بنتا، اس واسطے کہ بابا جی دا اپنا حسن و جمال یا اپنی حیثیت نے اوتے خود انسان دا حصہ ہے، انسان نو جدوں انسان ایک انسان بن جاتا ہے، انسان ایک ایسی چیز ہے، ہر ایک بندے نو انسان آکھنے ہیں، جب ہر بندے نو انسان آکھنے ہیں تو ہر سونے وچ ہر کمال والے وچ حسن اور کمال ہویا محمدی حسن دی حسن کلی دا حصہ، جدو حصے نو اصل نو قابل کی رکھ کے میں موازنہ کراں تے تقابل سمجھ نہیں آئی نہیں، جز کل نہیں کلی جزئی اپنا، توجہ ہے نا، جو ہے نا اس دے اوتے دلیل کی، دلیل کی مسلم شریف دی حدیث پاک جڑی میں گل کیتی ہے نا کہ حصہ ہے حسن یوسفی ہووے، حسن موسوی ہووے، حسن عیسوی ہووے، حضرت آدم تو لے کے قیامت تک جو بھی حسن ہونا ہے یہ سب حسن محمدی دا ایک حصہ نے یا تجلیاں نے، جلوے نے جویں ایک اصل بیٹھا ہووے اودے نال شیشے رکھنے جاؤ، شیشیاں وچ اودا حسن جڑا دسے گا، ہن کوئی میرے ورگا بے وقوفی ہووے جڑا چک کے اس شیشے والے نو لے آوے اصل دے مقابلے وچ، کیا کہ ویکھا انہاں وچ سونا کیڑا ہے، سونا کیڑا ہے، سمجھ آئی کہ نہیں تا کر کے حدیث معراج مبارک چڑھے اللہ پاک نال گزارے، اس مبارک مہینے شریف معراج شریف دے وچ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں معراج دی رات یوسف بھائی اپنے نو ویکھے، ہن جو مسلم دے لفظ نے اور وہی اصح نے، دوسری روایت شاذہ لگدی ورنہ معول ہے، اتھے فرمایا قد اوتے یا شد قرآن حسن، قد اوتے یا شد قرآن حسن، فرمایا میں ویکھیا یوسف نو انہوں حسن دا حصہ ملیا ہے، جو ہے سونا تو فرمایا اعطی شطر الحسن، حسن دا حصہ ملیا، کی ملیا ملیا ہوں یہ مانا دسیا زرکشی اور امام زرکشی شافی مذہب، ان دونوں حضرات اور نقل فرمایا سبل الہدا دے اندر امام شامی نے فرمایا یہ مطلب نہیں شطر
ولیسا کذالک، ولیل مراد و انہو